गुलाम सहाबा सदावन सवाबे नबी जी दयारा दी जुतियां दे चले नबी जी दयारा दी जुतियां दे चले ए अखियां ए पलकां बिछावन सवाबे अल्हम्दुलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लहु وأشهد أن محمدا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم
رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه یا الہی یا الہی یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے صحابہ دی عظمت سناون ثوابے صحابہ دی عظمت سناون ثوابے غلام صحابہ صداون ثوابے صحابہ دی عظمت سناون ثوابے غلام صحابہ صداون ثوابے نبی جی دے یاراں دی جتیاں دے چلے نبی جی دے یاراں دی جتیاں دے چلے اے اکھیاں اے پلکاں بچھاون ثوابے غلام صحابہ صداون ثوابے صحابہ دی عزت تو کیر خاطر صحابہ دی عزت تو کیر خاطر اے محفل اے جلسے اے جمعے پڑھاون ثوابے غلام صحابہ صداون ثوابے شریعت دے اندر
نہیں چپ دا روزہ شریعت دے اندر نہیں چپ دا روزہ صحابہ دے نعرے لگاون ثوابے صحابہ دی عظمت سناون ثوابے غلام صحابہ صدان ثوابے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، عزت دے لائق، احترامہ دے لائق سماعت فرمانے والی میری اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ سبحانہ و تعالی دا احسان ہے جس اللہ پاک نے سانوں عظمت صحابہ، شان صحابہ، رفعت صحابہ، بلندی صحابہ، پیار دے اندر جمعۃ المبارک دی حاضری دے واسطے جمع فرما لیا۔ دعا کرو اللہ ساڈا مل بیٹھنا قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ اور جڑے دوست احباب تشریف لے کے آئے ہو، دلی دعا کرنا کہ اے شاہا، اے کائنات دے سونے خالق و مالک، قیامت والے دن اپنے محبوب دے سونے مٹھڑے خوشبودار نرم و نازک، ریشم تو زیادہ نرم و نازک خوشبودار ہتھاں دے وچوں حوض کوثر دا پانی بھی نصیب فرمائے۔ بھائیو، دوستو، بزرگو، آج میں تہاڈے سامنے یاران یار، نبی دے حبدار، نبی دے وفادار صحابہ کرام دا تذکرہ کرن دا ارادہ رکھنا۔ دعا کرو اللہ پاک شرح صدر فرمائے اور اللہ تعالی سانو سن سنا کے پیارے پیارے نبی دے پیارے صحابہ دے نقش قدم دے اللہ زندگی گزارنے دی توفیق عطا فرمائے۔ نبی دے صحابہ او صحابہ نے نبی پاک دے جانثار او جانثار نے جنہاں نے جدو کلمہ پڑھیا اونا تے ظلم و ستم برپا کیتا گیا، اونا تے ظلم دے پہاڑ توڑ دیتے گئے، لیکن میرے پاک نبی دے صحابہ ایسی استقامت والے سن، ڈولے نہیں، ڈگمگائے نہیں، بلکہ ایک پہاڑ کو بھی زیادہ سخت بن کے ڈٹے رہے، اپنے قدمانوں جمائی رکھیا۔ کیوں؟ جس درخت دیاں جڑا مضبوط ہون او تا دیر رہندا ہے، او جلدی گریا نہیں کردا۔ نبی دے صحابہ اسلام دیاں جڑاں نے، جنہاں جڑاں نو اللہ دے پاک نبی نے تربیت دے کے اتنا مضبوط کیتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ طوفان آ جان، کافران دے ظلم آ جان، کافران دے طرفوں ستم ہو جان، اونا دے لہو بہا دیتے جان، انگ انگ نو کٹ دیتا جائے، لیکن او درخت او اسلام دے ستون گرنے والے نہیں، بلکہ اونا نے اسلام نو قوت بخشی۔ آؤ سانو تے اسلام مخت اندر ملیا، میں مسلمان، میرے والد مسلمان، دادا مسلمان، پردادا مسلمان، سانو تے جدی پشتی دین ملیا، لیکن نبی پاک دے صحابہ ایسے صحابہ جنہاں نے کلمہ پڑھیا تھے، ظلم و ستم کافرہ نے ٹانے شروع کر دیتے۔ آؤ ذرا توجہ فرماؤ، ایسی جماعت، ایسے نبی دے پیارے صحابہ دے بارے اللہ دے پاک
قرآن نے کس طرح کا نقشہ بیان فرمایا، آؤ ذرا توجہ فرماؤ، مالک کے کائنات دا قرآن سنو، اپنے دلوں نو منور فرماؤ۔ خالق ارض و سما نے اپنے قرآن اندر میرے پاک نبی دے یاراں دا تذکرہ فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام دے حبداراں دا تذکرہ فرمایا، میرے پاک نبی تو جان لٹاون والیاں دا تذکرہ فرمایا۔ آؤ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے پیارے یاراں دے بارے قرآن سنو، قرآن کی کہہ رہا ہے نا، مالک کائنات دا قرآن اس طرح دا نقشہ بیان فرما رہا ہے نا، اللہ پاک نے فرمایا اولئک حزب اللہ، جڑے نبی پاک دے صحابہ نے، جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جنہاں نے چہرہ ویکھیا، آقا علیہ الصلوۃ والسلام دا رخ مبارک ویکھیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرے دیاں زیارتاں کیتیاں نا، ایسے میرے پاک نبی دے صحابہ فرمایا اے میری جماعت ہے، اے میری جماعت تے ایسی جماعت نہ، اللہ پاک نے فرمایا اولئک هم المفلحون، وہ فلاح پان والی جماعت، وہ ایسی جماعت جیدے بارے اندر شک نہیں کیتا جا سکتا ہے، جیڑی ہدایت والی جماعت ہے، جیڑی ہدایت یافتہ لوگاں دی جماعت نہ ہے۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام دی شان اندر بیان فرمایا ہے، آقا علیہ السلام نے فرمایا ہے لوگوں سن لو، ساری کائنات مل کے ایک میرے پاک نبی دے صحابہ سنو تسی لوگوں، آقا علیہ السلام نے فرمایا ہے میرے صحابی ایک میرا صحابی ایک جوان دی مٹھ بھر کے صدقہ کر دے، اس او دی مٹھ بھر کے صدقہ کیتی گئی ایسی طاقت رکھ دی، اتنا ثواب ہے میرے پاک نبی دے صحابہ دی اتنی عظمت نہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے تسی ساری زندگی لگا کے صدقہ کر دے رہو لیکن میرے صحابی بھی ایک جوان دی مٹھی دا مقابلہ نہیں کر سکتے۔ ایسے نبی دے صحابہ ایسے میرے پاک نبی دے جانثار نے نہ جنہاں نو قرآن نے اس طرح مخاطب فرمایا ہے، ایسے میرے پاک نبی دے صحابہ والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان، جنہاں نے نبی پاک دا شروع اندر کلمہ پڑھیا ہے، آقا علیہ السلام دے شروع اندر بیلی بن گئے، آقا دا کلمہ پڑھیا، انہاں نے پھر سرکار نال وعدہ کیتا ہے سونے او ساڈی جان چلی جائے، ساڈیاں اولاداں چلیاں جان، ساڈیاں اولاداں نو قتل کر دیتا جائے، ساڈا گھر بار ساڈے تو کھولیا جائے، لیکن سونے اسی تہاڈے نال بے وفائیاں نہیں کران گے، تہاڈے کلمے تو چھڈاں گے نہیں، تہاڈے کلمے تو پھیراں گے نہیں۔ یہ میرے پاک نبی دے صحابہ مالک کائنات نے فرمایا ہے، اے ہو میرے صحابہ دے بارے، میرے پاک نبی دے صحابیاں دے بارے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا۔ ان صحابہ تے میں راضی ہو گیا ہے، سونے ان صحابہ نو کہو میرے تے راضی رہن، میرے تے خوش رہن، انہاں نو میں ایسی باغاں والی جنت دیاں گا، ایسیاں باغاں والے انہاں نو اینا باغاں اندر ایسی جنت اندر داخل کراں گا جدے اندر باغ ہی باغ ہون گے، او دیکھ لو شراب طہورا دیاں ناراں، دودھ دیاں ناراں، فرمایا طرح طرح دے ون سونے مشروبات دیاں ناراں چل دیاں ہون گیاں نا، فرمایا ایسی جنت اندر داخل کراں گا خالدین فیہا ابدا۔
جیڑی جنت اندر سال واسطے نہیں جانا ہے، جس جنت اندر 2 سالہ 5-10 سالہ واسطے نہیں جانا ہے، ہمیشہ ہمیشہ دی جنت اندر داخل کر دیاں گا۔ ایسی جنت، فرمایا ایسی جنت، اے دنیا دی زندگی 10 سال کسے کوئی کڑی کڑی آیا تے چلا گیا، پیدا ہوں دیا نال دنیا تو چلا گیا، جتنا ہوتا ٹائم سی مقررہ وقت چلا گیا، کوئی 10 سال رہ کے گیا، کوئی 20 سال، کوئی اسی طرح بڑھاپے دی عمر اندر کسے دی 200 سال بھی زندگی ہو جائے، انہیں دنیا چھڑ کے جانا ہی جانا ہے۔ اس واسطے لوگوں، اے دنیا تے چند دن دی زندگی، اے دنیا تے چند کڑیاں دی زندگی ہے نہ ہے، اس واسطے لوگوں آخرت دی زندگی ہمیشگی دی زندگی ہے نہ ہے۔ جیڑا بندہ جہنم اندر چلا گیا ہے، جنوں اللہ پاک نے چاہیا رائی دے دانے دے مطابق جیدہ ایمان ہویا ہے، اللہ انہوں جہنم تو آزادیاں دے دے گا ہے، لیکن ایسے بدبخت مشرک لوگ، کافر لوگ میرے اللہ دے شریک بنانے والے، اللہ دے نال دوسرا الہ کرنے والے، میرے پاک اللہ دی پاک ذات دے نال دنیا دے لوگانوں، دنیا دے مجاورانوں، دنیا دے بتانوں اللہ دے نال جوڑن والے، اللہ دا شریک بنانے والے، ایسے ظالماں دے بارے مالک کائنات نے فرمایا سی جہنم نو ہمیشہ ہمیشہ سے بنایا ہے۔ ایسے لوگ آواز سے ایمان والا جنت اندر ایک واری داخل ہو جائے گا، پھر کڑیا نہیں جائے گا، انہوں جنت دے اندر نکالیا نہیں جائے گا نہ۔ اس واسطے اللہ پاک نے صحابہ نو ایسی شان دینی، صحابہ نو ایسا مقام عطا فرمانا ہے۔ آؤ میرے پاک نبی دے پاک صحابہ دے بارے سنو۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے جدو نبوت دا اعلان فرمایا، آقا علیہ السلام نے جدو نبوت دا اس طرح صحابہ جس طرح لوگاں دے سامنے اعلان فرمایا ہے، آقا علیہ السلام اعلان فرما رہے ہیں، اے دنیا کائنات دے لوگوں، میرے رشتہ داروں تسی بھی سن لو، برادری والوں تسی بھی سن لو، محلے والوں تسی بھی سن لو، او مکے والوں تسی بھی سن لو۔ سرکار اس طرح صفا پہاڑی تے چڑھ کے اعلان فرما رہے ہیں، قولوا لا الہ الا اللہ تفلحون۔ او میرے رشتہ داروں برادری والے جن نے سن دے ہو، جیڑا بندہ کہہ دے وے لا الہ الا اللہ، اللہ دے علاوہ کوئی معبود نہیں، اللہ دے علاوہ کوئی الہ نہیں، او فلاح پا جائے گا، کامیاب ہو جائے گا۔ یہ کون کہہ رہا ہے؟ یہ آمینہ دا لال کہہ رہا، عبداللہ دا چن کہہ رہا، عبداللہ دا لخت جگر یتیم محمد کہہ رہا ہے نا صلی اللہ علیہ وسلم۔ آقا علیہ السلام نے اتنی بات کی تھی، ادھروں پیارے ایک نوجوان کھڑا ہویا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بچپنے دا یار ہے، آقا علیہ السلام دے نال کھیلن والا ہے، پیارے ابو بکر صدیق نے جن نے میرے پاک نبی نال پہلی زندگی گزاری، نبوت تو پہلے میرے پاک نبی نہ رہے، آقا دا دن بھی ویکھیا رات بھی ویکھی، لیکن میرے پاک نبی پیارے ابو بکر صدیق نو سیرت اندر بڑے پیارے لگے، صورت اندر بڑے پیارے لگے۔ آج نوجوان کسے نال دوستی لگامدا ہے، صورت نو ویکھے دوستی لگامدا ہے، چہرے نو ویکھے ایدی خوبصورتی نو ویکھے، لیکن میرے ابو بکر نے میرے پاک نبی نال دوستی لگائی ہے تے آقا دی سیرت نو دیکھے، آقا علیہ السلام دے شب و روز نو ویکھے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا علیہ السلام دے کردار نو دیکھے، آقا میلے منڈیاں اندر نے جایا کر دے، آقا علیہ السلام مرغیاں دیاں لڑائیاں نہیں کرایا کر دے، آقا گڑیاں نہیں وڈایا کر دے، میرے پاک نبی کھروٹ نہیں کھڑیا کر دے، آقا گانے نہیں سنیا کر دے، آقا علیہ السلام ڈرامے نہ کریا کر دے، نہ ویکھیا کر دے،
ویکھاں گے تے ڈرامے ہون گے، اس واسطے میرے پاک نبی ڈرامیاں دی ہم محفلاں تے بھی نہیں جایا کر دے۔ اگر کوئی کیتے کتیاں دی لڑائی ہوئے اوتے نوجوان دوڑ کے جاندے، شوق نال جاندے، جنی دیر لگ جائے اوتھے کھڑے رہن گے، اپنا ٹائم برباد کر دین گے۔ کام کرن والے کام لین والے پیچھے پیچھے، ایک کام کرن والا دکاندار اگے اگے کتیاں دی لڑائی ویکھن گے آئے، میلیاں منڈیاں اندر گے آئے نہ آئے۔ لیکن میرے پاک نبی دی جوانی ایسی جوانی ہے، ہر ناپاک چیز تو پاک جوانی ہے۔ ایسی میرے پاک نبی نو اللہ پاک نے سیرت عطا فرمائی، جیدہ تذکرہ قرآن کر رہا ہے، سونے آسی تو آنو ایسا شان عطا فرمایا ہے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ لیکن اس کردار تو اس زندگی تو اللہ دے پاک نبی نے صحابہ دی جماعت بنائی ہے نا۔ ادھر میرے پاک نبی نے اعلان فرمایا، پیارے ابو بکر صدیق کھڑے ہوئے، آقا جی میں تہانوں کہنا میں تہاڈا کلمہ پڑھن واسطے راضی، آقا مینوں کلمہ پڑھاؤ، اپنا صحابی بنا لو، اپنے پکے یاراں دے اندر میرا نام لکھ لو نا۔ صحابی ابو بکر صحابی بن گیا ہے۔ ادھروں نظراں پائیاں، نبی پاک نے نظراں ماریاں ہے، ادھر چھوٹا جہا بچہ 10 سال دے لگ بھگ عمر ہے، پیارے سیدنا شیر خدا علی المرتضی کھڑے ہوئے تے بچپنے اندر کلمہ پڑھ کے میرے پاک نبی دے دین دے سپاہی بن گئے۔ آقا علیہ السلام دا کلمہ پڑھے آئے نہ ہے، لیکن سنو لوگو اے او صحابی جنہاں نو اللہ دے پاک قرآن نے والسابقون السابقون ایسے پاک لفظاں دے نال مخاطب فرمایا ہے نہ ہے، لیکن آؤ چل دے آؤ نہ ہے۔ جدو اسلام شروع ہویا ہے، جدو انہاں نے پہلے صحابی ہون دا دعویٰ کیتا ہے، صحابی ہون دا اللہ دے پاک نبی دی محبت اندر، اللہ دے پاک نبی دا حبدار بن کے انہاں نے لوگوں کیسیاں زمائشاں بنائیاں ہیں، انہاں تے کیسیاں مصیبتاں آئیاں ہیں۔ حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے نہ کہ نبی پاک دی دعوت ہو رہی ہے نہ، آقا لا الہ الا اللہ دا پرچار کر رہے ہیں، اپنا اٹھیا اٹھ کے کی کر رہے آئے نہ، کہندا ہے تبن لک یا محمد۔ اللہ اکبر، ایڈے سونے چہرے والے، ایڈے پیارے چہرے والے، اللہ دی دعوت دین والے لو اپنا چاچا ابو لہب کھڑا ہو کے کہندا محمد سانو اس واسطے کھڑا کیتا، اس واسطے جمع کیتا، اس واسطے سانو بلایا، جا محمد تیرے ہاتھ ہی ٹوٹ جان، معاذ اللہ۔ اللہ پاک نے فرمایا سونیا پہلی دعوت تہانوں ہاتھ ٹوٹ جان، ذلیل ہو جائے، محمد برباد ہو جائے دیاں گلاں ہویاں ہے، لیکن سونے اس پہلی بات دا اسی جواب دیاں گے۔ اللہ پاک نے قرآن اندر پوری سورت اس ظالم دے واسطے نازل فرمائی، او میرے نبی نو ہاتھ ٹوٹ جان دیاں بدعاواں کرن والے، میں رب آپ کہنا تو برباد ہو جائے، تیرے ہاتھ ٹوٹ جان نہ ہے۔ اللہ پاک نے کلے نو نہیں کیا، بلکہ اللہ پاک نے او دی پوری آل اولاد نو اس طرح کہہ دیتا، سنو قرآن، تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب۔ اللہ پاک نے فرمایا ہے تو غنی ہے، پھر کیڑی گل ہے تیرا مال بھی برباد ہو جائے، ایسے ظالم دے مال نال پلن والی اولاد بھی برباد ہو جائے، ایسے مال نو کھان والے کر والے برباد ہو جان، جا تیری بیوی برباد ہو جائے، جا تیری کر والی تیرے بسترے تے سون والی بیوی برباد ہو جائے۔ اللہ دے پاک قرآن نے ایسا نقشہ بیان فرمایا ہے جن نے میرے پاک نبی نو ایسی
بددعا دیتی ہے۔ اللہ پاک نے قرآن اندر سورت نازل فرما کے ظالم دی ظالمی تے ظالم دی رسوائی تے مورا لا دیتیاں نے نا ہے۔ آؤ ذرا توجہ فرماؤ، دن گزرے آنا ہے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، دن گزرتے گیا میرے پاک نبی دے بارے مخالفتاں شروع ہو گئی، آقا علیہ السلام دا اختلاف شروع ہو گیا ہے۔ مکے والیاں نے کیا جیڑا پہلے کہندا سی اے محمد صادق ہے، اے محمد امین بندہ ہے، اے دے ورگا تے سچا ہے ہی کوئی نہیں، یارے دے تو ود کے کوئی ایماندار ہے ہی کوئی نہیں، یارے دے تو ود کے کوئی اچھا بندہ ہے ہی کوئی نہیں، مکے دی سرزمین اندر مکے دی سرزمین تے کوئی ہے ہی نہیں۔ ان کہندے نے محمد تیرے تو ود کے کوئی برا بندہ نہیں، محمد تیرے تو ود کے کوئی ایسا بندہ نہیں جیڑا سانو چنگا نہیں لگدا ہے۔ محمد کہو دیاں دعوتاں دی ساڈے سامنے پرچار کیتا ہے، ساڈے سامنے حق دا دعویٰ ایسا دعویٰ رکھیا ہے کہ ساڈے سارے 360 بتاں دی نفی کر کے رکھ دی۔ اللہ دی دعوت لے کے کیسے اللہ دی؟ فرمایا محمد کہو جیاں دعوتاں ہیں لیکن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا ہے آ دور گزرے آنا ہے، 2-4 دن ہفتہ گزرے آ مہینہ گزرے آئے، پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پاک نبی جی مینوں بھی شوق پیدا ہوندا ہے سونےو تہانوں بھی میں لوگاں دے سامنے اللہ دی یکتائی دا اعلان کردیاں سننا وا، لا الہ الا اللہ دی دعوت دینا سننا ہے، لیکن سونے او مینوں بھی شوق ہے اس واسطے دل کرتا ہے ممی اللہ دی لا الہ بول بولنا ہے، ممی اللہ دے اس کلمے دا اس جملے دا ممی بول بولنا ہے، ممی دوواں دے سامنے اس دی دعوتاں پیش کرائے۔ آقا فرماندے نے ابو بکر جے ساڈے کول پاور نہیں، اگر ساڈے کول قوت نہیں، اس واسطے لوگوں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا اے ہوئی پیارا ابو بکر ایک دن ویکھدا ہے لوگ میرے پاک نبی نو مکے دے چوک اندر مار رہنے نا ہے، لا الہ الا اللہ دی خاطر مار رہنے، نبی پاک صلی اللہ علیہ وسلم مار کھائی جا رہنے، ابو بکر نے ویکھیا رکے نہیں، ابو بکر کو رہا نہیں گیا ہے، میرے پاک نبی تے جا کے چھاں کر دیندے نے، آقا علیہ السلام دے جا کے پہ جاندے نے، میرے نبی نو کچھ نہ کہو، میرے پاک نبی نو کچھ نہ کہو، میرے پیر نو کچھ نہ کہو، میرے آقا نو کچھ نہ کہو، ابو بکر نو جنہ مارنا دے مار لو۔ اے ہاں میرا پیارا ابو بکر، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیارے نبی پہ جا کے چھاں کر دیندے نے، اسی طرح قریشیاں نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو پیارے علی بن اللہ کے ایک محفوظ جگہ پہ لے جایا گیا ہے، ابو بکر نو لوگاں نے اینا مارے آئے، اینا مارے ابو بکر نو، ابو بکر بے ہوش ہو گئے، ابو بکر دی برادری والے آئے، ابو بکر تاجر بندے اپنی برادری اندر بڑے عزتدار معزز بندے تجارت والے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے نائے ایسے طرح بے ہوشی تاری نائے کار اندر پہنچایا گیا ہے نائے، حضرت ابو بکر کو پورا دن بے ہوش رہے، رات شام پئی نائے، حضرت ابو بکر نو بے ہوش آیا ہے، پیارے ابو بکر صدیق دے سامنے اماں آئی، ہاں بیٹا کھانا کھا لائے، بیٹا کھانا کھا لائے، میں تیری ماں آئے دودھ پی لائے، کھانے والیاں چیزاں پیش کی ابو بکر فرماندے نے نانا میں نہ کچھ کھاواں گا نہ پیواں گا، اما مینوں صرف ایک گل دس میرا محمد کتے آ، میرا پاک نبی صلی اللہ علیہ وسلم کتے، میرے سونے نبی کتے نے نائے، اما کہن لگی ماں کہندی جی دی خاطر تینوں مار پئی، جدی وجہ تو تیرے نالے حال بنے آنا ہے، اجے بھی اسے محمد دے بارے پوچھنا، اما چھڑ دے میں تجھ نہیں کھاواں گا پیواں گا، مینوں ایک گل دس میرا پاک نبی کتے آئے۔ حضرت ابو بکر صدیق کھا نہیں رہے پی نہیں رہے، اینی
دیر گزری ماں دے کولو رہا نہ گیا پتر تے اسی طرح کمزور ہو جائے گا ماں دا دل ماں کہندی اچھا پتر میں پتہ لوانی آئے کتنے تیرے محمد صلی اللہ علیہ وسلم ماں نے پتہ لوایا ایک کار اندر میرے پاک نبی ٹھہرے نے نہ آئے اس کار اندر ماں نے جو رات ہوئی اندھیرے دے اندر اپنے بیٹے نو لے جا رہی ہے نہ آئے جدو میرے پاک نبی نے اپنے پیارے ابو بکر صدیق نو ماں دے سہارے آندیاں ویکھے آئے نہ آئے ماں دے کندھیاں دے ہاتھ رکھے ابو بکر صدیق نے اپنے نبی نو ملن آ رہے نے اپنے پیارے مصطفیٰ دے کول آ رہے نے آقا علیہ السلام نے اتنی کمزوری کافرہ نے ماریا پھر بھی میرے پاک نبی نے اپنے پیارے ابو بکر صدیق واسطے اس طرح بازو کھول کے پاک نبی نے سینے نہ لا لیا ہے آقا فرماندے نے ابو بکر کی بنیا ہے ظالمہ نے تیرے تے بڑا ظلم کیتا ہوئے گا ظالمہ نے تینوں بڑیاں تکلیفاں دتیاں ہون گیا ہے ابو بکر فرماندے نے سونے او تکلیفاں تے تواڈے سینے نہ لگ دیاں ہی بھول گئیاں نے اے میرے پیارے نبی دے صحابہ جنہاں نے شروع اندر نبی پاک دا ساتھ دیتا کلمے دا پرچار کیتا نہ کلمے دی وجہ تو انہاں نو مارا پیاں انہاں تے ظلم ڈائے گئے انہاں تے ظلم برپا کیتا گیا لیکن آؤ لوگو میں کہ ایسا پیارا دکھاوا ہے انہاں میرے پاک نبی دے صحابیاں دے بارے جیڑا گندیاں زباناں استعمال کرنے والا کالا ہے جیڑا میرے پاک نبی دے صحابہ نو بے ایمان ثابت کرنے والا اللہ ہے ایسے ظالم تے لعنتا اللہ دیا ہون لوگاں دیا ہون نہ ہے اللہ دے فرشتیاں دیا لعنتا ہون نہ ہے جڑے پاک نبی دے صحابہ تے ایمان تے شک کردا ہے آؤ میں دساں میرے پاک نبی دے صحابہ کے ہو جا ایمان والے کے ہو جا میرے پاک نبی دے صحابہ آؤ آقا علیہ السلام دا ایک اور جانسان دکھاوا ہے جدو عمر نے کلمہ پڑھیا ہے جدو شیر خدا پیارے عمر فاروق نبی دی مراد بن کے آنے والے نے کلمہ پڑھیا ہے لوگاں دے سردار اکٹھے ہو گئے مکے دے سرداراں نے حضرت ابو عمر نو اس طرح کیرے اندر لے آئے نہ ہے آج عمر نو قتل کر دینا ہے آج عمر نو مکا دینا ہے عمر تے ساڈے نال دا ہوندا اج کیویں محمد دا ساتھی بن گیا ہے نہ ہے صلی اللہ علیہ وسلم اینو اج ختم کر دینا ہے ادھر ایک عمر بن عاص آیا جن نے عمر نو اپنی پناہ دتی سی نہ آیا کہندا ہے مکے والے عمر نو کچھ نہ کیا جے جن نے عمر نو کچھ گیا او بڑا اون دے نال ساڈا قبیلہ بڑا برا پیش آئے گا اسی او دے نال جنگ کران گے نہ حضرت عمر نو اس طرح چھڑا کے کافراں تو بچا کے گھر اندر لے گئے نہ میرے عمر دے خلاف انہاں نے بڑے بڑے پروپیگنڈے کیتے لیکن کوئی بھی کامیاب نہ ہویا میرے عمر نو مقام دے انہاں نے پہلے تا بڑیاں دوستیاں بڑیاں یاریاں بڑے اٹھ دے بیٹھ دے کٹھے سارے کٹھے لیکن جدو کلمہ پڑھیا عمر دی جان دے دشمن بن گیا اے میرے پاک نبی دے صحابہ حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ نے جدو کلمہ پڑھیا یہ ایسے لوگ نے جڑے والسابقون السابقون ایسے لوگ نے والسابقون الاولون جنہاں نے سبقت لے کے پہلے انہاں نے کلمہ پڑھ کے دین اسلام دیاں جڑاں نو مضبوط کیتا ہے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا جدو عثمان نے کلمہ پڑھیا ہے پیارے عثمان ذوالنورین نے کلمہ پڑھیا ہے نا اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے صحابہ تے بڑے ظلم و ستم کیتے گئے آقا دے صحابہ تے اس طرح دے ظلم برپا کیتے گئے نا کتے مصعب بن عمیر نو سزا ہے کتے میرے پاک نبی دے پیارے خبیب نو سزا ہے آقا علیہ السلام دے خبیب نو سولیاں تے دے دیتا گیا ہے نا خبیب نو مکے دے سردار کہندے سولی تے چران والے کہندے نے اے خبیب صرف ایک جملہ کہہ دے اسی سولی تو تھلے اتار دیاں گے ایک جملہ کہہ دے اسی تیرے واسطے ساریاں عزیزتاں ساریاں تکلیفاں ختم کر دیاں گے نا خبیب کہندے نے کی کہندے ہو ظالمو کی کہندے ہو کہندے نے ایک جملہ کہہ دے اسی تینوں سولی تو اتار دیاں گے
تیرے واسطے بڑے بڑے کھانے تیار کرا دیاں گے۔ خبیب ایک جملہ اے آ کہ تو کہہ دے اج کاش کی تیری میری جگہ تے محمد ہوندا پتہ لگ جاندا، اتنی بات کہہ دے، اسی انہوں لیان نہیں لگے، صرف ایک جملہ کھوانا ہے۔ حضرت خبیب فرماندے نے اوے ظالمو میرا پیار کچا سمجھے آجے، مینو تسی پکا مسلمان تے نہیں سمجھے آنا ہے۔ سنو پھر لوگو سنو، خبیب تے چاہندا ہے کہ پیارے نبی دی اڈی اندر بھی کنڈا چوبے، او بھی خبیب محسوس کردا ہے۔ اس واسطے اسی تے اے بھی گوارا نہیں کردے کہ پاک نبی دی ہڈی تے کنڈا چوب رہا ہے۔ ظالمو سولی تے لے آنا تے دور دی بات ہے، سولی دیاں گلاں کرنیاں تے دور دی بات ہے۔ تے میرے پاک نبی دی پیاری صحابیاں سمیہ نو اینا ظالمان نے ایسا بے دردی دے نال اینا نے ظلم کیتا ہے، اینا ظالمان نے پیاری سمیہ دیاں دو حصے کر دیتے نے نا ہے۔ آؤ ذرا توجہ فرماؤ، پیارے نبی دی پیاری صحابیاں سمیہ تے اینا ظلم کیتا گیا ہے نا ہے، اینا ظلم کیتا گیا ہے نا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن گزرے، آقا علیہ السلام دا گزر ہویا، کافران دی تعداد بڑی، پیارے نبی دے صحابیاں نو تکلیف دیتی جا رہی ہے نا ہے۔ آل یاسر تے ظلم ڈھائے جا رہے ہیں، آل یاسر نو ظلم دیاں چکیاں دے اندر پیسیا جا رہا ہے نا ہے۔ کتے میرے پاک نبی دے صحابی یاسر نو اس طرح دیاں تکلیفاں دیتیاں جا رہی ہیں، کتے او دے بیٹے نو تکلیفاں دیتیاں جا رہی ہیں، او دی بیوی تے بھی ظلم اس طرح دے سلم برپا کیتے نے نا ہے۔ اینا ظالمان نے میرے پاک نبی نو آندیاں ویکھے آئے، اینا نے سزاواں اور دینیاں شروع کر دیتیاں۔ محمد دیکھے گا تکلیف ہوئے گی، محمد دیکھے گا اے دے کولو برداشت نہیں ہوئے گا نا ہے۔ لیکن اللہ نے میرے پاک نبی نو حوصلہ ایسا عطا فرمایا ہے، اللہ پاک نے میرے پاک نبی نو اتنا سمجھدار، اتنا میرے پاک نبی نو پیارا بنایا ہے نا ہے۔ اللہ دے پاک نبی وے کے فرماندے نے اس بیرو آل یاسر، اے آل یاسر صبر کرو صبر کرو، ایدہ بدلہ اللہ پاک نے جنت بنا دیتا ہے۔ ایسے میرے پاک نبی دے صحابہ جڑے دین اسلام دی مہکار بر کے ابھرے، دین اسلام دی ایسے اپنے خون دے نال اس درخت نو پانی دیتا ہے، آب یاری کیتی ہے، اپنے خون دے نال اسلام دے چنڈے نو رنگین کر دیتا ہے نا ہے۔ لیکن ساڈے تک دین پہنچیا انہاں دی بدولت پہنچیا ہے۔ اگر دین اسلام دے اندروں اگر صحابہ نو کٹ دیتا جائے، اسلام دے پلے ہی کچھ نہیں رہندا، اسلام دے پلے نہیں رہندا۔ اللہ دے پاک نبی دے صحابیاں ہیں، سیدہ سمیہ رضی اللہ عنہا نو اس طرح اینا ظالمانے ایک اوٹ مشرق دی طرف کھڑا کیتا، ایک مغرب دی طرف کھڑا کیتا ہے نا ہے۔ میرے پیارے نبی دی صحابیاں نو ایک ٹنگ ایک اوٹ دے نال دوسری لات دوسری اوٹ دے نال بن دیتی، اینا نے اوٹا نو دڑایا جدی وجہ تو پیاری سمیہ دے دو حصے ہو گئے نا ہے۔ اے میرے پیارے نبی دے صحابیاں تے ظلم، اے صحابیاں اللہ دے دین دی خاطر اے قربان ہو گئی، اپنے آپ نو دو حصے کروا لیا لیکن اسلام تو نہیں ڈولی۔ ایسا پکا ایمان ہے، ایسا مضبوط ایمان ہے نا ہے۔ آؤ ذرا توجہ فرماؤ، پھر میں پیار اندر کہنا چاہنا ہے، اللہ نے انہاں نو شانہ ایویں تے نہیں دتیاں ہے، اللہ نے مقام ایویں تے نہیں دیتا ہے۔ ادھر سارے تے صحابہ ایک میرے پاک نبی دا دوروں آنے والا صحابی، آج اسی شکل و صورت ویکھے اگر کسے دا رنگ کالا ہوئے اسی انہوں مذاق کرنے آئے، اسی او دے چہرے تے گلاں کرنے آئے، او دے چہرے والی اشارے کر کر کے استہزاء کرنے مذاق اڑانے آئے۔ لیکن اللہ دے پاک نبی نو ایک ایسا ہیرا ملے آئے، ایک ایسا لال ملے آئے، ایک ایسا پیارا ملے آئے، ایک ایسا پیار کرنے والا ملے آئے، جی دے
میرے پیار دیاں مسالہ کائنات رل کے بھی نہیں مسال دے سکتی. آؤ سنو میرے پیارے بلال دی شان سنو. میرا بلال ایسا بلال ہے اللہ دے پاک نبی دا کلمہ پڑھے آئے کافر تتیاں ریتاں تے لگا چھڑ دے. اے کافر امیہ ظالم میرے پیارے بلال دی گلے دے اندر رسیاں ڈال کے جواناں دے حوالے کرتا جاؤ جوانو شرارتاں تے تسی کرنیاں ہی کرنیاں. بلال نو مکے دیاں گلیاں دے اندر کسیڑ کے لے آؤ. اللہ اکبر. ایسا میرا بلال پھر بھی کہندا احد احد اللہ سونیا تیرے تو علاوہ کوئی نہیں. اللہ تو معبود کلا تو الہ کلا اولادہ دین والا کلا اللہ تو ہی عبادتاں تے لے کے نہ. بلال تے ایسے ظلم ظالماں نے کیتے صحابہ کرام بیان کر دینے کافر اینا پیارے بلال نو ظلم دیاں چکیاں دے اندر رکھ دے تھلے اگ دے کولے پاکھرے ہوندے تے بلال نو لٹا دیندے. بلال دے خون دے نال سارے کوئلے بجھ جاندے. اینا بلال تے ظلم کیتا. اے میرے پیارے نبی دا صحابی اور صحابہ کرام بیان کردے نے بعض ایسے زخم جدو بچ دے نا اسی او دے اندر پورا ہاتھ داخل کر دیندے تے ہاتھ پورا داخل ہو جاندہ. اتنے بڑے بڑے زخم پیارے بلال تھے. اس وہاں سے میں کہنا چاہنا ہوتے ایسے پیارے ایسے میرے پاک نبی دی میرے پاک نبی دے وفادار جانثار حبدار ایسے نے جنیاں بھی تکلیفاں آ جان برادری چھڑ جاندی ہے اولاداں چھنیاں جاندیاں تے کھوالن دے نے لیکن اسلام نے چھڑیا کر دے. اسلام دی ہر بات تے وہ پکے رہا کرتے نے. اس وہاں سے کہنا چاہنا اللہ نے انہاں نو شان کیوں عطا کیتا انہاں نو مقام کیوں عطا کیتا. انہاں دتیاں نے جانا نال مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. رتبہ کی اللہ نے عطا فرمایا ہے. اے ساری دنیا کائنات دے وہ لوگو اگر تہاڈا ایمان صحابہ دے ایمان جیسا ہوئے گا تے پھر مومن ہوگے نا. اگر تسی جنت اندر جانا چاہتے ہو صحابہ دے پیراں تے پیر رکھ دے آؤ جنت دا راستہ مل جائے گا. صحابہ کرام دا ایسا راستہ ہے نا. اللہ پاک نے فرمایا اولئک هم الراشدون. انہاں دتیاں نے جانا نال مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. آقا تے اشارے تے قربان ہو گئے انہاں لئی تے جنتاں دے اعلان ہو گئے. اعلان کیوں ہوئے نے گھر بار بیوی بچے مار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. انہاں دتیاں نے جانا نال مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. توجہ کرے آگے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا بل دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا بل دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا. کیویں سانو حوصلے بلال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. آؤ میرے آقا دے کور جان سادی بات آئی نہ سفراں دے وچ جن موڈیاں تے چایا سی سفراں دے وچ جن موڈیاں تے چایا سی سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا سی سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا سی. اج بھی او ویکھو اج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. انہاں دا تذکرہ قرآن کرے انہاں دا تذکرہ رب آپ کرے انہاں دا
تذکرہ حبیب کبریا آپ کرے، انہاں دا تذکرہ آمینہ دا لال آپ کرے، انہاں دے بارے آقا دے باقا دے اپنے صحابہ دے بارے فرماندے نے لا تسبوا اصحابی، لوگوں میرے صحابہ نو گالی نہیں دے، میرے صحابہ نو برا بلا نہیں کہنا۔ بندہ اپنی جان دا دفاع تے کردا، اپنی جان دے بارے تے کہندا، لیکن پاک نبی نے اپنے صحابہ دے بارے فرمایا لا تسبوا اصحابی، یہ میرے صحابہ ایسے جنہاں نے اپنا گھر چھڑ دیتا، میری خاطر مال جان سب قربان کر دیتا، میرے دروازے تے آ گئے۔ اس واسطے سنو میرے پاک نبی دے صحابہ کیسے صحابہ ہے، آؤ ذرا توجہ فرماؤ۔ ایک سریکی شاعر کہندا ہے محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ہے، میرے پاک نبی دا سارا سرمایہ 23 سالہ نبوت والی زندگی دا سرمایہ محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ہیں، جنہ دین خدا نو رنگ چلایا صحابہ ہیں، محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ہیں، آمنا وصدقنا کیا فرمانے نبوی تے، جدو حکم آیا جی من لیا، تسی سچ کہہ رہے جے اسی من لیا، آمنا وصدقنا کیا فرمان نبوی تے، جنہ سب کچھ خدا دینا تو لٹوایا صحابہ ہے، جنہ سب کچھ خدا دینا تو لٹوایا صحابہ ہے۔